پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت ایک پاسے دنیا دا سب تھی بڑا جمہوری اور سیکولر ملک ہونا دا دعویدار ہے، لیکن دوے پاسے خود ہی اتھوں سیکولرزم اور جمہوریت دا جنازہ کر دیتا ہے۔ نہ صرف بھارت دے اندر اقلیتاں مسلمان، سکھ، عیسائیاں اور دلتاں دی جان، مال، عزت و آبرو دے ویرین مسلمانوں کو NRC اور CAA جیسے کالے قانون پاس کر کے دیس نکالا دینا، لاؤ جہاد، حجاب اتے پابندی، مدارس اتے پابندی، گاں دے ماس کھینے اتے قدغن، مسجداں وچ نماز اتے پابندی اور بڑے بڑے اجتماعات وچ مسلمانوں کو قتل کرنا دے اعلانات ہو رہے ہیں، بلکہ مقبوضہ ریاست جموں کشمیر دے لوکاں اتے دی ذمہ تنگ کر دیتی گئی ہے۔ تازہ گرفتاریاں بھارتی درندگی دا ایک واضح ثبوت ہے۔ اس طرح سن 1989 تھی ہونا تھی کر 96,000 بے گناہ کشمیریوں کو شہید کر دیتا گیا ہے۔ بھارتی غاصب حکومت سنو کیڑا ظلم ہے جڑا حریت پسند کشمیری عوام اتے نہیں کیتا۔ ڈومیسائل دے قانون بھی ترمیم کر کے لکھاں دی تعداد وچ غیر ریاستی لوکاں کو ڈومیسائل سرٹیفکیٹ فراہم کیتے گئے۔ لوکاں دی زمیناں اتے زبردستی قبضہ، ریاست دے گیزٹڈ ملازمین کو برطرف کر کے BJP دے چیلے چانٹیاں کو تعینات کرنا، اردو دی جگہ ہندی زبان کو رائج کرنا، ریاستی جھنڈے کو ختم کر کے بھارتی ترنگا لہرانا، مسلمانہ دی شاندار تاریخ کو نصاب تعلیم تھی خارج کر کے غلیظ ہندوانہ سیاہ تاریخ کو داخل کرنا، مسلمانہ دے تاریخی مقامات دے نام تبدیل کرنا، متنازع حلقہ بندیاں، ملازمین دی حقوق تے ڈاکہ، اساتذہ کرام دی تذلیل و تحقیر، انسانی حقوق دے کارکنہ اور صحافیاں دے کراں تے NIA دے چھاپے، ہجے بھارتی تعدیبی حربے اور ہتھ کنڈے جنہاں دے ذریعے اور ریاست جموں کشمیر تے مکمل کنٹرول کرنا چاہتے ہیں۔ لیکن تاریخی کشمیر تے ڈونگی نظر رکھنا والے ماہرین دا آخنا ہے کہ بھارت دے تمام فرعونی حربے کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتے، کیونکہ ریاست جموں کشمیر دے عوام شعوری طور تے اس تحریک نال وابستہ ہے۔ جس طرح غیور کشمیری عوام سن گزشتہ 32 سالاں وچ بھارت دی ہر سازش کو پیوند خاک کیتا ہے، اسی طرح مستقبل وچ بھی بھارت کو منہ دکھانی پیسی۔